نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک صدق اللہ مولانا العظیم۔ سب حضرات دروشی پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدنا رسول اللہ وعلی آلک وصحبہ یا سیدی یا حبیب اللہ۔ اللہ تبارک و تعالیٰ دا احسان عظیم کہ اپنے مقبول بندیاں دی بارگاہ چ بیٹھ کے سانو اپنا ذکر اور اپنے پیارے محبوب دا ذکر اور جشن معصوم رحمت اللہ علیہ منان دی توفیق عطا فرمائی۔ سبحان حضرات محترم، اللہ تبارک و تعالیٰ نے اپنی پاک کتاب قرآن کریم وچ اپنے محبوب دی شان اس طرح بیان کی تھی، فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، سبحان محبوب ہم نے آپ کے ذکر کو آپ کے لیے بلند کر دیا۔ اللہ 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 سبحان اللہ۔ اس آیہ مبارکہ دے وچ دو موضوع بیان کیتے گئے نے، ایک بلندی ذکر مصطفیٰ سبحان اور دوسرا رضائے مصطفیٰ۔ سبحان اللہ سبحان رفت ذکر دا بھی موضوع موجود ہے، لیکن اس دے نال نال جڑا اہم موضوع بیان کیتا گیا ہے، اللہ نے اپنے حبیب دی رضا دا موضوع بیان کیتا ہے اللہ اللہ کہ محبوب اسی جو تہاڈا ذکر بلند کیتا ہے، سبحان ورفعنا لاکا ذکرک فرمایا ہے۔ لفظ لاکا دلالت کردا ہے کہ حبیب اسی تہاڈے ذکر نو تاں بلند کیتا ہے کہ آپ راضی ہو جاؤ۔ سبحان اللہ سبحان ذرا تصور کرو، جو مالک کائنات ہے، مالک ارض و سماوات ہے، احکم الحاکمین ہے، تمام کائنات دا پیدا کرن والا، تمام کائنات نو رزق دین والا، جو کسے دا محتاج نہیں، سارے اس دے محتاج نہیں، جو بے نیاز ہے، او بے نیاز ہو کے نبی کریم علیہ السلام نال اتنا پیار کرے، اللہ فرمائے سونیا اسی تے تاں ذکر بلند کیتا ہے کہ تو راضی ہو جائے۔ سبحان اللہ سبحان ساری کائنات اس دی رضا دی طالب ہے، حتیٰ کہ انبیاء تے رسول اس دی رضا دے طالب نے، عرض کردے نے مولا تو راضی ہو جا، تے رب بے نیاز ہو کے اے چاہندہ ہے محبوب تو راضی ہو جا۔ سبحان اللہ سبحان اعلی حضرت فرما دے نے خدا کی رضا، خدا کی رضا چاہتے ہیں دو عالم، اور خدا چاہتا ہے رضائے محمد۔ خدا کی رضا چاہتے ہیں دو عالم، اور خدا چاہتا ہے رضائے محمد۔ سارا قرآن اٹھا کے دیکھو، الحمدی الف طلا کے والناس دی سین تک سارا قرآن نبی کریم دی تعریف و ثنا بیان کردہ نظر آوے گا۔ اللہ اللہ سبحان بلکہ حضرت میاں صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فرما دینے لوگو تسی سمجھ دے ہو قرآن دیا آیتاں حضور دی شان وچ نے، ذرا میریا نظرہ نال پڑھو۔ فرما دینے شدہ مداں تے زیراں زبراں، شدہ مداں تے زیراں زبراں، وچ شان نبی دے آیاں، اوے خبر نہ کائی خاصا رمضان پایا۔ فرما دے نے کوئی عشق دیا نظرہ نال قرآن پڑھ کے ویکھے، قرآن سارا نبی دی نعت بیان کردہ نظر آوے گا۔ سبحان سبحان حضرت پیر سید میرے علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ اللہ آپ دی بارگاہ چ ایک انگریز نے سوال کیتا، کہنے لگا جناب تسی اپنے نبی دے نواسے دا بڑا ذکر کر دے ہو، اللہ اللہ اللہ
بڑی انہاں دی شان بیان کر دے ہو، بڑی عظمت بیان کر دے ہو، لیکن ایک گل دسو کہ میں قرآن دا مطالعہ کیتا ہے، قرآن کریم وچ تواڈے نبی دے غلام زید دا نام آیا ہے لیکن حسین دا نام نہیں آیا۔ اللہ اے بھی کی وجہ ہے؟ آپ نے نگاہ اٹھائی اور دے ول تکیا، فرمایا کاش قرآن تو میری نظرہ نال پڑھ دا تینوں قرآن وچ حسین دی شان نظر آ جائے۔ سبحان سبحان۔ فرمایا قرآن وچ میرے آقا حسین دی شان بیان کیتی گئی ہے، تینوں نظر نہیں آئی؟ کہنے لگا جناب مینوں سمجھاؤ تے صحیح، مینوں بھی پتہ لگے کہ قرآن کریم وچ کتھے حسین دی شان ہے۔ فرمایا ہلے قرآن شروع نہیں ہویا اور قرآن تے شروع ہی حسین دی شان نال ہو رہا ہے۔ کہنے لگا جناب سمجھاؤ۔ فرمایا ایک عادات دا علم ہوندا ہے، او دے بارے جاننا ہے؟ کہنے لگا بالکل جاننا۔ فرمان لگے ذرا امام حسین دے نام دے عادات بناؤ۔ سبحان اللہ سبحان۔ پھر فرمایا حسین دے والد دے نام دے عادات، حسین دی والدہ دے نام دے عادات، میرے حسین پاک دا سنے ولادت لکھو، سنے شہادت لکھو۔ جدوں مجموعہ کیتا گیا تے نکلیا 786۔ فرمایا ذرا بسم اللہ دا مجموعہ کڈ، نکلیا 786۔ فرمایا بسم اللہ چے ولادت تو لے کے شہادت تک دے واقعات بیان ہو چکے نے، تو کہنا نا نہیں آیا؟ سبحان اللہ سبحان اللہ۔ یہ قرآن سارے دا سارا میرے نبی دی ثنا بیان کردہ نظر آتا ہے۔ دوستان محترم، کسے جگہ تے نبی کریم دے چلن دا ذکر ہے، کسے جگہ حضور دے سینے دا ذکر ہے، کسے جگہ میرے نبی دے ہتھاں دا ذکر ہے، کسے جگہ نبی کریم نے زیتون دا تیل زلفاں تے سجایا، اس دیاں قسماں اٹھائیاں جا رہیاں نے۔ اللہ فرماندا ہے سونیا میں تیرے 100 ناز اٹھانا وا، تیرے 100 ناز اٹھانا وا، لوکی میریاں قسماں کھاندے نے، میں تیریاں قسماں کھانا وا۔ قرآن نبی کریم دی نعت بیان کردا ہے، حضور دی شان تے بڑی بلند ہے۔ قرآن دے وچ تے نبی دے غلاماں دا بھی تذکرہ موجود ہے، بلکہ میرے آقا دے غلام کوڑیاں تے سوار میدان جہاد ول ٹرے تے کوڑیاں دے سنب پتھراں تے لگے، توڑ اڑی تے چنگاریاں اڑیاں، اللہ دی رحمت دا دریا جوش چا۔ اللہ نے فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا۔ حبیب تیرے غلام ٹرے نے، کوڑیاں دے پیر پہ لگ دے نے، صبح لگ دے نے، اے توڑ اڑ دیئے چنگاریاں اڑ دیاں نے، مینوں اینا چنگاریاں دی بھی قسماں نے، اس توڑ دی بھی قسمیں وجہ کی ہے کوڑے دے اتے رسول اللہ دا غلام سوارے، حضور دا غلام کوڑے دی پشت سوار ہویا، او دا سم لگے جڑی چنگاری اڑے رب نو اس چنگاری نال بھی پیارے۔ اس واسطے دوستانی گرامی، نبی کریم علیہ السلام دے غلام اونا دا بڑا مقام ہے، اونا دے مقام دا اندازہ نہیں کر سکتے۔ حضور علیہ السلام دے حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ جتھے عام مسلمان دا مقام
ختم ہوتا ہے اتوں مومن دا مقام شروع ہو جاتا ہے. سبحان اللہ سبحان اللہ جتھے مومن دے مقام دی انتہا ہوئے اتوں ولی دا مقام شروع ہوتا ہے. سبحان اللہ جتھے ولی دے مقام دی انتہا ہوئے اتوں شہید دا مقام شروع ہو جاتا ہے. جتھے شہید دا مقام ختم ہوئے اتوں صدیق دا مقام شروع ہوتا ہے. جتھے صدیق دے مقام دی انتہا ہوئے اتوں نبی دا مقام شروع ہوتا ہے. جتھے نبی دے مقام دی انتہا ہوئے اتوں رسول دا مقام شروع ہوتا ہے. جتھے رسول دے مقام دی انتہا ہوندی ہے اتوں اولو العزم دا مقام شروع ہوتا ہے. جتھے اولو العزم دے مقام دی انتہا ہو جائے اتوں تیرے تے میرے نبی دا مقام شروع ہوتا ہے. انتہا نو کوئی نہیں جاندا، یا خدا جانے یا تو مصطفیٰ جانے. سبحان اللہ سبحان اللہ. ذرا اندازہ تے کرو کہ کی شان ہوئے گی کہ جس دا ذاکر خود خدا ہے. سبحان اللہ سبحان. خدا ہے ذاکر میرے نبی کا، کبھی نہ یہ ذکر ختم ہوگا. خدا ہے ذاکر میرے نبی کا، کبھی نہ یہ ذکر ختم ہوگا. ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے، سجی رہے گی. ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے، سجی رہے گی. قیامت تک اسی طرح حضور دا ذکر بلند ہوندا ہی رہے گا. میرے آقا دے چرچے ہوندے رہن گے. اللہ تبارک و تعالی سب کو نبی کریم علیہ السلام دی سچی محبت عطا فرمائے. آمین. وما علینا الا البلاغ. دوستان گرامی